channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest. سے آئے نماز پڑھدیاں جسلے آخری رکعت تے وقت آخری قاعدہ اتحیات تے پہنچے تشہد پڑھی بیٹھے تے اس تو بعد جڑے درود دی واری آندی ہے کوئی غریب ہوے امیر ہوے ایو آدھے اللہم صلی علی محمد وعلی آل محمد اے اللہ سونے محمد دی خیر ہوے اپنی زبان بیٹھا پڑھنا اپنی زبان دے وچ بیٹھا گل کرنا تسیں ذرا محبت نال آکھو جا سبحان اللہ سبحان محبت والی گل ہوے تا محبت نال سبحان اللہ آکھنا صداق بندا ہے جے میں زہر کھولاں تے اوکھے الفاظ آکھاں وقت بھاویں چپ کر کے بیٹھے رہو سبحان اللہ سبحان اے سارے درود پڑھدے ہو میں پڑھنا سارے پڑھدے ہو کدان اے دیکھے وے دا مطلب کہ ہیں ادھر سوچیا کر جڑا اپاں درود پڑھدے ہیں اللہم صلی علی محمد وعلی آل محمد اے دا مطلب ہے اے اللہ تو رحمت بھیج سبحان نبی تے نبی دی آل تے یہ مطلب بلا یہ آخر لیں بولو میرے بھائی اللہ کو سلامت رکھے سارے نے بچیاں دی خیر ہو گئے اے اللہ تو رحمت بھیج نبی تے نبی دی آل تے مطلب میں اگاں اے اللہ تو خیر کر سونے محمد دی تے سونے محمد دی آل دی سبحان اللہ اے اللہ تو بھلا کر سونے محمد دا تے سونے محمد دی آل دا اے دا سوکھا جیا مطلب رساں درود دا سوکھا جیا مطلب رحمت دی دعا کرنا سبحان اللہ پوچھے درود دا مطلب کہ تا اللہم صلی علی محمد وعلی آل محمد دا مطلب کہ بن گیا رحمت دی دعا کرنا تسا میں رب آکیا بندیو درود پڑھو رب دا آکھا من کے مولوی ہوئے غیر مولوی امیر ہوئے غریب ہوئے جس مرضی قوم دے نال تعلق رکھدا ہوئے ایک باری درود پڑھے ایسی انج آکھا ایک باری دعا کیتی سی اس دعا لا ایک باری انج آکھن دا اللہم صلی علی محمد وعلی آل محمد ایک باری آکھن نال رب اتنا راضی ہوندا ہے رب فرمائندہ بندیا میرے محبوب دا نام لے آئی جی تیرے محبوب دا نام لے آئے ون کوئی خالی جھولی نہ لے کے ایک باری میرے محبوب واسطے دعا کی تھی آ میں تیرے تے